مولا علی دی پاک اما کعبے دا طواف ودی کریں دی سبحان اللہ ایک کعبے دا طواف ایمان علیہ کریں دنی یا کہنا سبحان اللہ سبحان اللہ سبحان حضرت سجدہ مولا علی دی پاک اما کعبے دا طواف ودی کریں دیئے سبحان اللہ اے او بی بی اے جکو حضور آتے ہن اما سبحان اللہ کہتے بولے یار کہ گلے سبحان اللہ جکو حضور آتے ہن اما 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 جڑی بی بی کو نبی اما صدے وہ اما دی کے دی ولی شان سبحان اللہ اچھا چلو ایک جملہ جلدی نال دینا آکھو جناب ابو طالب او ہنجے کو حضور آتے ہن ابا سبحان اللہ بی بی کو آتے ہن اما سبحان شان والا گھرانے اللہ انگل نہ چاہتی کر خلاف نہ بولیا کر بی بی ایک چکر لائے دوجا چکر لائے بی بی تریجا چکر لائے اللہ اپنے بطن اطہر تے اپنے پیٹ مبارک تے ہاتھ رکھتے بی بی آدھی بے نیازا جڑا میرے بطن پاک چلا لے ہی دا واسطائی بال جمڑ دا ٹائم تھی گے میں کو جگہ دے بے نیاز فرمائے کعبے وچ آ پئی کعبے وچ آ پئی کعبے دی دیوار شک تھی گئی ہے علی دی اما اندر گئی ہے کعبے دے اندروں منتے علی کو جمائے حیدر کو جمائے صفدر کو جمائے خدا دے شیر کو جمائے نبی دے شیر کو جمائے آپ کو مٹی مٹی چھکی تھی گئی ہے اگر گلی کوئی سوڑی ہوئے گلی سوڑی ہوئے ایک گلی وچوں پیوا دا پیا ہوئے پترا دا پیا ہوئے حکم پتر بہ ونجے آکھو پیو لنگھ ونجے اتوں پتر بہ ونجے آکھو مٹی کو پتہ لگے میرا ابا آدھا پہ وچ کعبے علی آیا وچ کعبے علی آیا رحمان علی نالے تو من گن نبیاں دا او سلطان علی نالے سچی اور دا ہاتھ جاؤ چاہے دفعہ وچ کعبے علی آیا اور رحمان علی نالے تو من گن نبیاں دا سلطان علی نالے پاک علی سیندے تیشان کو سمجھا نہیں قرآن تا پڑھے بیٹھی او قرآن کو سمجھا نہیں قرآن دے کاریا قرآن علی نالے قرآن دے کاریا قرآن علی نالے من گھن نبیاں دا کہتے بیٹھو ملک محمد سعید صاحب اے او مدرسہ ہے جتھے
جتھا میں پڑھدا رہیا آج اللہ نے میں کو منبر تے کھڑا دیتے ملک صاحب اللہ واسطے توجہ کرا ہے جملہ اتنی سونا دیندہ پیا ہاں ٹھرسی علی دی امہ ترینی کعبے چ رہی ہے اگر کوئی جامعہ عزیز العلوم چاہے تو عزیز العلوم دے طلباء استاد تے محتمم خدمت کرے سے اگر کہیں وارن دے گھر کوئی بندہ مہمان تھی وے تے وارن خدمت کرے سے اگر کوئی میرے گھر آوے تو میں خدمت کرے سا آکھو علی دی امہ ہی اللہ دی مہمان علی دی امہ ہی اللہ دی مہمان آکھو اللہ نے جنت چوں کھانے ہی بھیجے تے پانی بھی بھیجے ترہی بات جناب ابو طالب حضرت ابو طالب دیکھو کعبے دا در کھولے چونکہ کعبے دی چابی علی دے ابے کول ہے سمجھ جائے بولے کرسیاں دے بولو ہمیاں کرسیاں دے میں ہاتھ ودی کھڑا کوئی علی دے نام تے بولو چاہو میں پردہ پیاں آپ نے در کھولے بی بی باہر ہی ہے بی بی اللہ نگلاوی اللہ ڈھیر دے بی بی باہر ہی ہے حاجی غلام یاسین صاحب جتھا بدو توجہ نال حاجی فیاض احمد سیدی صاحب میرا مدینہ دا ساتھی سارے محمد طاہا یاسین محمد عمران سیدی صاحب سن دے روائے آنکھو حضور آگن اماں علی میں کھڑے اماں علی میں کھڑے اماں علی میں کھڑے حضور علی کو چاہتے تکڑے تھی واحد تے بلائے نبی سی زبان چسوئی ہے نبی سی نے علی کو اپنی زبان چسوئی ہے تھوڑی جائی دیر بعد ابو جہل کو شامت چاہیے ابو جہل کو شامت چاہتی ہے ڈردہ ڈردہ علی دی امہ دے نال آگے علی دی امہ دے نال آگے آدھے بی بی اے میں بتاں دے پیران دی مٹی چاہیے توجہ بھائی میں بتاں دے پیران دی مٹی حبل دے پیران دی مٹی چاہیے وداں سرمچو چاہیے وداں علی دے اکھی وچ پوے ساں 100 روپیہ انعام گھن ساں اگلے جملے تے آکھنا نہ پوسی آپ پہ بولے سے بی بی نے پیسے کڑتے ایویں پیسے کڑتے دیتن فرمایا 100 روپیہ کھن چکھے تھی من 100 روپیہ کھن چکھے تھی من نامرادہ علی پیران بتا دے پیران دی مٹی نہیں پیدا میں بھی منڑ والیاں علی بھی منڑ والیاں سبحان بی بی نے 100 روپیہ بھی آدھتے پر دفعہ تھی بی بی نے 100 روپیہ بھی آدھتے اگلے جملے تے ایک واری ولدے سال تک یاد نہ کرو تو میں کو سید سجاد سید کاظمی دا مرید نہ کھائے سید سجاد سید کاظمی دا مریدہ یاد کرے سو جملہ بڑھائے نبی سے فرمائے اماں اینا مراد کو زور لاور دے ابو بھی علی ہے سبحان اللہ عمر ترہ صدری ہی آتی کیا بات ہے سبحان اللہ
سبحان اللہ مہربانی جی میں کالی کملی والا کالی کملی والا سارے دل کے سبحان اللہ صدقے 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 جگر ٹھاری تھی جگر سبحان اللہ سبحان اللہ جی میں کالی کملی والا سبحان اللہ ایک سرکار کی علی دے ناتے لے چا علی دے ناتے اچھا گھر دے بیٹھو ہاشم کہو ہاشم بھی تھا آوان جنہوں میں ہاتھ بدی آوان جنہوں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، ایک باری ہاتھ چاہتے آنکھو چاہ یا رسول اللہ یا رسول اللہ، نہیں زوردہ آنکھو چاہ یا رسول اللہ ایک باری گاچ وجدے آنکھو یا رسول اللہ اصل قاضمی سید مرید ہیں تے رات نہیں پڑھ دے ہوتے ہیں یا اللہ اکبر اللہ اکبر حاجی غلام یاسین صاحب خاکی علی پور تو جلال پور پیر علی تو تشریف گھنین اللہ دی عمر صحت برکت دے وے میں صدقے تھی ماں نبی سے فرمائے علی دی اماں ایک زور لاؤن دے ابو بھی علی ہے میرے کو اینا مراد ای بغیرتی دلے ای کتے اے بت دے پیران دی مٹی سرمچو نہ لاتے علی دے نیڑے تھے جیڑا نہ بولیا میرے جملے دا قتل نہ کرا ہے اگلے جملے تے علا ہے حضرت علی دی عمر ترینی دی آپ نے ابو جہل دے منہ تے تھپڑ مارے سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان مصطفیٰ، علماء حق اہل سنت، جناب علی پورے کفر کو تھپڑ مارے داد لو یا داد لو پورے کفر کو تھپڑ مارے اے علی دی مخالفت کیوں کریں ان لوگ آپ دے پتران دی مخالفت کی تھی لوگوں نے آپ انہیں کو پتہ ہے ترینی دی عمر دے اندر سادے ابو جہل کو تھپڑا مرے میں صدقے تھی ماں میں قربان تھی ماں علی سین نے تھپڑ مارے منہ پھریا گس منہ پھریا گس فرمایا پواک ہی دی سلما پواک ہی دی ای مٹی کتن دے پیران دی پرہ ہٹون تے کو آدھی تے بیٹھیاں وسا منڑ والے ہیں تیڑا ایک پتر قرآن دا کاری ہوئے سبحان اللہ ایک پتر قرآن دا کاری ہوئے اور دا بندے گھر دے بخشوا سکتے تے علی دا پاؤ ہے جندے 12 امام پوترے سبحان اللہ، میں صدقے تھی میرے ہاتھ دے انگلی کتنی ہیں توڑے ہاتھ دیاں عالم دے ہاتھ دیاں پیر دے ہاتھ دیاں وزیر دے ہاتھ دیاں آکو انگلی پنجن زندگی سونی گزار تو تا ایک ایک لکمے دا پنج دا محتاج ہے زندگی سونی گزار تو ایک ایک لکمے دا پنج دا محتاج ہے جیدے وچ علی بھی ہے پنج دا محتاج ہے پنج دا او پنج کونن آکھو علی پاک امام حسن پاک حسین پاک زہرا پاک تے میراج والا گھوٹ محمد مصطفیٰ میں جلدی مکاواں سبحان اللہ یہ مسلمان آکھے بندے دے پتر پڑھو میں حضور دا کلمہ پڑھے میں منگیا ہویا پتر سمندر اچھ کیوں سٹا پر دفعہ تھی وہ انہیں یارہ ہنہ ڈاڑھے ہنہ انہیں بال کو پکڑتے سٹ دیتے اللہ بندے منہ مدینے دو کیتے یا رسول اللہ مدد بولو یار یا رسول اللہ ایک باری تو سب بولو چاہ یا رسول اللہ سبحان اللہ
آواز ہے یہ رومن بند کر میں آیا کھڑا اللہ فرمائے مچھلی بال کو اپنے پیٹ گھن کے مچھلی نے بال کو پیٹ گھن کی دے مچھلی نے بال کو پیٹ گھن کی دے آبادی والے پاسوں مچھلی نے منہ دے وچوں باہر کٹے ان ریاست بادشاہ مر گیا انہیں باز اڑائے پرندہ اڑائے باز اڑائے جندے سر تے باز بہرے سی وہ بادشاہ بڑھوے سی آکھو باز اڑدا اڑدا وہ بال دے سر تے آوے سبحان اللہ سبحان اللہ یا یتیم ہاں یا بادشاہ بڑھ گئے سبحان سبحان آکھو جیدی مدد رسول کرے بے شک بے شک بے شک یا یتیم ہاں یا بادشاہ بڑھ گئے اور وہ اتھا بادشاہ ہے سال دے بعد تجارت کرن مدینے آئے سبحان بی بی آتے اتھوا پکڑے ابا میرا پتر کتھا ہے انہیں کہ فوت تھی گئے کتھا کہ سمندر دے اندر توجہ بھائی سمندر دے اندر سٹے نے یارہ یہودی ہم میں کلہ ہم میں بچا نہیں سکیا ارمان اممہ تیرا پتر مر گئے بی بی عدالت چ گئی ہے عدالت چ پولیس ہے وہ کو پکڑ گئی ہے قتل دا بدلہ قتل اعلان تھے جو ان کا سر قلم کرو لوگ گئی میری تقریر اعلان تھے سر قلم کرو آنکھو سر قلم تھی نہ پیا حضرت امام حسن دے حسین آگے حضرت امام حسن دے حسین آگے فرمانے ہوئے قاضیہ جیڑا ججا یہودی ہا فرمایا ججا اسا علی دے پتروں کہندے پتروں علی دے پتروں ایک چھٹی دے یمن چویں دے ماں کو مل دے اندی آخری وسیعت ہے ماں کو ملتے نہ ولیا سادہ سر قلم کر گنی واقعی میں سر قلم کر گنسان فرمایا اسا سر دیوان آلے ہیں اسا سر دیوان آلے ہیں اسا سر امام حسن جو کھڑے ہیں فرمایا کلہ نہیں کلہ حسین نہیں میں حسن بھی نال دے سکتا اے بندہ ماں کو ملتے تخت تے پخت نساتے روندی ماں کو چھوڑتے ولے رستے دے اندر 5-7 یہودی مل گن انہاں بدھے چھا پیر بدھن ہاتھ بدھن کھوچ بھکا سٹے نہ اے ہو سے نہ اے پیشی تے ویسے علی دے پتر کہنا بچن انہاں نالے کم کو پتہ کہنا علی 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 ایک باری داکھو چاہ علی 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 اے بد تے کھوچ سٹنے او کھوچ روندا پہ اللہ مطلب میرے پیر حسین دا سر قلم تھی ونجے آج کوئی رسی کھولنا نہ ہویا پیر کھولنا نہ ہویا ہاتھ کھولنا نہ ہو کئی بھی آیا امام حسن تے حسین عدالت چاگن اے ہاتھ بدی کھڑا پتہ لگے کمبر آتے سونا علی تیرا نوکران تیرے پتر عدالت چگے کھڑن سر قلم پہ تھینن گردنا لہنیا پن آپ فرماؤ میرے پترانیا جیا سونا تو آگے پترانیا آپ کمبر کو فرمائے جو میں آدھا پیا آپ پہنچیں ہوتا جو کری ای جملے پہ ہاتھ سارے جوائے علی نعرہ تکبیر لائے کیا لائے نعرہ تکبیر لاتے ایک ہاتھ ای چاہتے تخت تم باوے 100 میل دورا 200 میل دورا تخت تم بال کو چاہتے دوجہ ہاتھ دراز کیتے آپ کو جڑا کھوئے چمدھا پیا مسلمان کو چاہتے فرمایا اماں تا یتیم نندہا اسا بادشاہ بڑا دے واپس کیتے کیا بات ہے کتنی ہے
ماتا یتیم دیتا ہا سبحان اللہ اساں بادشاہ بڑا دیتے اے یہودی نئی مسلمان آیا کھڑی جن ذمہ واری دیتی ہے پتہ ہے کیا آپ کو جج سمیت پورے یہودی میرے محمد الرسول اللہ دے کلمہ بیٹھے پڑھ دے ہیں فرمانے یہ تو نوکر دی شان ہے پتہ نہیں آقا دی کیا شان ہو سی میراج ہے نا جڑا میراج یہ حضور دی امت دی بخشش دی خاطر تھے آمین میرے کٹھے میرا ساتھی قصیدہ پڑھ دے مولا حسین دا اگر تو دل من ونجے 50-50 100-100 روپیہ سارے دو کوئی بندہ نہ چکے میرا ساتھی پردیسی